محمد وعلى محمد رسول الله الرحمن الرحيم اللهم قل لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وليا وحافظا وقائدا وناصرا ودليلا سلوات پڑھو سارے حضرات ان کے جی میں ذکر سونا ہے جی میں ذکر دے وارث سونے سونی زبان نال سونی سلوات پڑھو نعرہ تکبیر اللہ اکبر زندہ خوش رہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام سب بولو نعرہ حیدری یا علی مشکل کشا علی حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مردہ باد یزیدیت مردہ باد دوواں جہاناں دی سین دے دشمن تے لعنت بے شمار لعنت دوواں جہاناں دی سین دے دشمن تے لعنت بے شمار لانا سلوات پڑھو بادشاہ حسین دی ذات تے باواز بلند قبلہ اجازت ہے میں نوکری پاک شروع کراں مولا کائنات تساں ساریاں دا اس پاک مقدس مقام تے ٹر آیا قبول تے منظور فرماواں جتنے قدماں تو ٹر کے آئے ہو سب دا ٹر آیا سائیں عبادت شمار فرماواں مولا بانیاں نے مجلس دا یہ صفحے ماتم وچھایا خرچ اخراجات لنگر نظر نیاز سائیں اپنی بارگاہ چ قبول تے منظور فرما بانیاں نے مجلس نو مولا دھیاں پتراں نال بھینا براواں نال سنگت ساتھ دے نال دوستاں بابا نال پورے خاندان نال پورے گجرات نال شیعہ سنی سمیت مولا وستہ رکھے تساں جو جو دعاواں لے کے بیٹھے ہو پاک حسین دی ماں قبول تے منظور فرما تمام حضرات دا پڑھیا بمائے میں حقیر دے مولا عبادت شمار فرماوا بس میرے بہنو شروع پہ کرداں ولا لکھنی چاہنا ولی لکھ چھوڑیندا اے ولا لکھنی چاہنا ولی لکھ چھوڑیندا اے نظم دیئے ہر ایک کلی لکھ چھوڑیندا اے ولا لکھنی چاہنا ولی لکھ چھوڑیندا اے نظم دیئے ہر ایک کلی لکھ چھوڑیندا اے قلم میرا شاید نسحری نظر دے میں آہداں خدا لکھ علی لکھ چھوڑیندا اے غازی رنگلاوے زندہ و سلامت رہو بہت شکریہ حوصلہ افزائی دا چلو ایک ہور سنائنا جناب نو اگر تا مصرا پسند آوے تاں میرے حق وچ دعا کڈھا ہے اگر تاں مصرا پسند آوے تاں میرے حق وچ دعا کڈھا ہے نماز کعبے تو ڈھیر پا کے این گال دی انتہا کڈھا ہے زوار شاعر کوئی مولوی نہیں مگر عرض نمازیاں کو علی کو کعبے وچوں تاں کڈھو نماز وچوں ولا کڈھا ہے غازی رنگ لاوے زندہ و سلامت رہو سلوات پڑھو سارے حضرات مل کے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ رحمان رحیم بلند صلوات اللہ علی الانسان
حینم من الدہر لم یکن شیئا مذکورا. سلوات پڑھ دے او سائیاں دی ذات تے. انا خلقنا الانسان من نطفت امشج نبتلی فجعلنا او سمیع بصیرا. انا ہدینا ہو سبیلا اما شاکر و اما کافورا. و یتمو نتوا مالا حبہی مسکین و یتیم واسیرا. بلند تر صلوات. مقدور ہمیں کب ہے تیرے وصفوں کی رقم. رقم کا بیٹھے ہو پاک حسین دی ماں قبول تے مدرو. بانیان دے
نیک مقاصد مولا پورا کرے، جس مقصد واسطے ذکر برپا کیتا گئے مولا مقصد پورا کرے۔ بانیان دے جتنے مرحومین ہیں اس ذکر دا صدقہ مولا انہاں دے درجات بلند کرے، تھوڑے جتنے مرحومین ہیں مولا انہاں سب دے درجات بلند کرے، میرے جتنے ہیں، کیونکہ مجلس دا جڑا ثواب ہے اس دا بندہ شمار نہیں کر سکتا، مجلس حسین دا۔ تا جو جو مومنین ہیں جنہاں دا فاتحہ پڑھن والا کوئی نہیں مولا انہاں دے درجات بلند کرے۔ قصیدہ جی، اچھا جی، چلو جی، جتنے قصیدے آکھو۔ میں تو جناب نوکر دا کام ہی نوکری ہے، استاد اور آخدے ہیں مولا انہاں دے درجات بلند کرے، یا نوکری چھوڑ دے یا نخرا چھوڑ دے، نوکری دا تے نخرے دا۔ جی بسم اللہ جناب، قصیدے تو جتنے آکھو کلے آخدے پے نے، ایک سنا لواں جی آکھو وقت قصیدے جناب جتنے۔ جی اجازت ہے۔ او علی جانتا ہے، علی جانتا ہے، علی جانتا ہے، علی جانتا ہے، کیڑی گل؟ راز حق، راز حق جتنا پرانا ہے علی جانتا ہے، آنے والا جو زمانہ ہے علی جانتا ہے۔ غازی رنگ لاوے تسا جیو، تھوڑے بچڑے جیون گجرات دے کریم بیٹھی ہے میرے سامنے، کوئی سمجھاون دی ضرورت نہیں، بزرگ حضرات بیٹھے ہو، تھانوں ویکھ دیاں اتنی زندگی گزر گئی ہے، استاد انہاں دے نال تھانوں کافی چہرے میں جاننا، کوئی سمجھاون دی ضرورت نہیں، تشریح دی ضرورت نہیں، ڈائریکٹ جناب نو شیر پیا سنے نا۔ بولے خیبر میں نبی ہے میرے اصحاب سنو، بسم اللہ کراں۔ بولے خیبر میں نبی ہے میرے اصحاب سنو، بولے خیبر میں نبی ہے میرے اصحاب سنو، یہ علم کیسے اٹھانا ہے علی جانتا ہے۔ بسم اللہ، غازی رنگ لاوے تساں جیو، تھوڑے بچڑے جیون کنڈا ہلدا رہیا، پانی چلدا رہیا، بستر دی گرمی برقرار رہی، سونا گیا تے ول ہی آیا، ہویا کیا اے پسے پردہ، سمجھدار لوگ بیٹھے ہو، نیاز حسین پوری توجہ، پسے پردہ شب معراج نبی سے پہلے، پسے پردہ شب معراج نبی سے پہلے، پسے پردہ شب معراج نبی سے پہلے، کس طرح عرش پہ جانا ہے علی جان۔ بسم اللہ جی، امام حسین تھوڑا وسطہ رکھا، قصیدہ میں ایک اپنی مرضی نال سنانا ہے، باقی تھوڑی مرضی دے قصیدے، اجازت ہے جناب؟ قصیدہ میں جناب نو سناون لگا
جناب سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہا، یہ میرے چھوٹے بھائی لکھے ہے، تے گجرات ہے قصیدہ گر لوگ ہو، قصیدہ بابا شفقت صاحب سبحان اللہ اور بہت سارے ذاکرین اچھا قصیدہ پڑھ دین، گجرات نو سنن دی اٹکل تا ہے بابا، اس نظریے نال میں جناب نو قصیدہ سناون لگا، اے نال بے دے بتول عذرا تے این نال عظیم زہرا، اے نال بے دے بتول عذرا تے این نال عظیم زہرا، خدا دے وانگوں کریم زہرا، نبی دے وانگوں رحیم زہرا، علی دے گھر دے ماحول کیتے، علی دے گھر دے ماحول کیتے، زوار باد نسیم زہرا، جناب حوا دی ہے دی حرمت، جناب مریم دی میم زہرا، بتول بن کے رسول بن گئی، بتول بن کے رسول بن گئی، اے جگ کو راحت تے رہن دے گئی، خدا نے اکو حسین دتا تا اے خدا کو حسین دے گئی، زندہ و سلامت رہو، صلوات پڑھو سارے حضرات ایک مل کے، خدا برحق ہے جس پہ قائم، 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 خدا دوویں ہاتھ چا کے نعرہ حیدری، جس پہ قائم خدا ہے برحق ہے جس پہ قائم، خدا ہے برحق ہے جس پہ قائم، حجاب کا وہ اصول زہرا، غازی رنگ لاوے تساں جیو، تھوڑے بچڑے جیون جو جو دعاواں لے کے بیٹھے ہو، پاک حسین دی ماں قبول تے منظور فرماون، خدا برحق ہے جس پہ قائم، خدا برحق ہے جس پہ قائم، حجاب کا وہ اصول زہرا، خدا برحق ہے جس پہ قائم، خدا برحق ہے جس پہ قائم، حجاب کا وہ اصول زہرا، نبی تو رحمت ہے دو جہاں پر، نبی تو رحمت ہے دو جہاں پر، نبی پہ رحمت بطول زہرا، غازی رنگ لاوے تساں جیو، تھوڑے بچڑے جیون، پاک سیدہ کس شان دے مالکن، کس مقام دے مالکن، کس مرتبے دے مالکن، کس پاور دے مالکن، گجرات دے زیرک لوگ میرے سامنے بیٹھے ہو، کوئی سمجھاون دی ضرورت نہیں، ڈریکٹ جناب نو شیر پیا سنے نہ سنا بھائی، ہے نقش ہوا بنانے والی، غازی رنگ لاوے تساں جیو، تھوڑے بچڑے جیون جو جو دعاواں لے کے بیٹھے ہو، پاک حسین دی ماں قبول تے منظور فرماون، پوری توجہ سنا بھائی، ہے نقش ہوا بنانے والی، ہے نقش ہوا بنانے والی، حیا کو چلنا سکھانے والی، حیا کو چلنا سکھانے والی، رضا مریم سے کم نہیں ہے، سے کم نہیں ہے، تمہارے قدموں کی دھول زہرا، بسم اللہ، زندہ و سلامت رہو، بسم اللہ، سبحان اللہ، نعرہ حیدر، اللہ اکبر،
غازی رنگ لاوے تساں جیو تھوڑے بچڑے جیون بزرگاں دی ربائی دا نچوڑ میں جناب نو شیر چ سناون لگا غازی رنگ لاوے تساں جیو تھوڑے بچڑے جیون پوری توجہ سنا بئی جہاں تشکیل دینے والی زندہ و سلامت رہو یا غازی رنگ لاوے تساں جیو تھوڑے بچڑے جیون سنا بئی جہاں تشکیل دینے والی جہاں تشکیل دینے والی یہ کن کو تکمیل دینے والی زندہ و سلامت رہو شالا وستے رہو غازی رنگ لاوے سنا بئی جہان تشکیل دینے والی یہ کن کو تکمیل دینے والی عبادتوں میں علی کی ہمسر طہارتوں کی رسول زہرا قصیدہ تھوڑا حکم پورا پہ کر دیں یہ قصیدہ استاد اور اندر لکھیا ہویا میں انہوں جیسا تھا نہیں پڑھ سکتا تھوڑی کوشش کر سکتا کوشش دی اجازت ہے جناب وہ تو بڑے لوگ ہیں بابا مور شدہ ذاکر ہیں انہوں نے تو جتی دلیس نہیں سچی گل ہے باقی ذکر بڑا ہے ذکر آلا ہے یہ جو کچھ بھی تھوڑی دعاواں دا صدقہ ہے قصیدہ سنائیے جناب بے خوف ہو رہی ہے عزاداری حسین بے خوف ہو رہی ہے عزاداری حسین دل کو سکون ہے علمدار ساتھ ہے بے خوف ہو رہی ہے عزاداری حسین دل کو سکون ہے علمدار ساتھ ہے صدیوں سے ایک پل کو بھی یہ پنجا نہ جھک سکا عباس تیرے ہاتھ پہ زہرا کا ہاتھ ہے میری ساری حاجتوں کا واسطہ عباس ہے غازی رنگ لاوے تسا جیو تھوڑے بچڑے جیون میری ساری حاجتوں کا واسطہ عباس ہے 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 کبریا تک پہنچنے کا راستہ عباس ہے تساں جیو تھوڑے بچڑے جیون سخی عباس جی بسم اللہ اچھا جی امام حسین تھوڑی زندگی کا سجیو تھوڑے بچڑے جیون غازی رنگ لاوے ڈریک جناب نو شیر پہ سنے نا پوری توجہ سنا بھائی
आ तुझे बदलाऊं मैं, ये किस कदर है मौत बल। आ तुझे बदलाऊं मैं, ये किस कदर है मौत बल। जिनको ज़हरा ने कहा अपना जमाने में पिसर दो है शबीरो शबर और तीसरा अब्बास है। गाजी रंग लावे तुसा जियो थोड़े बचड़े जीवन। ये 9 लाख करबला च कट्ठे क्यों होए? इन्हां नूं सफीन भुली कोई ना है। सफा दा सफा ते ठाणा जिंदा सलामत रहो। सफा दा सफा ते ठाणा सरां दा हिला वांग उड़ना। पाक अब्बास दे हमले इन्हां नूं भुले कोई नहीं। इसे जिमन च मैं जनाब नूं शेर पिया सुने ना। आए थे भला में सब बहादुर इसलिए आए थे करबो भला में सब बहादुर इसलिए। इब्ने साद आया था लेकर इतना लश्कर इसलिए उसके दिल में खौफ ये था करबला पास है। गाजी रंग लावे तू सजियो थोड़े बचड़े जीवन। मैं बिस्मिल्ला करा वाता खा थोड़ बिस्मिल्ला जी आए थे करबो भला में सब बहादुर इसलिए। आए थे करबो भला में सब बहादुर इसलिए। इब्ने साद आया था लेकर इतना लश्कर इसलिए उसके दिल में खौफ ये था करबला पास है। गाजी रंग लावे ए आज भी डर दे सबूत है बाबा सबूत नाल गल करे ना। ये जनाबे अब्बास तो आज भी डर दे किवें शेर ते पूरी तवज्जो। उस गली से नहीं गुजरता जिस गली में अलम हो। गाजी रंग लावे तुसा जियो थोड़े बचड़े जीवन। उस गली से नहीं गुजरता जिस गली अलम हो। उस गली से नहीं गुजरता जिस गली में अलम हो। क्यों मैं जा मार देगा कैसे आगे कदम हो। मेरी सांस रोक देगा वो खड़ा पास है। जी जी वो सुनान लगा जनाब कसीदा बजुर्गों का लिखा होया मेरे बाबे होर का लिखा। लेकिन उस थोड़ी जी मैं अपनी मेहनत की है वो जनाब न सुनाना चाहना। इजाजत है मिसरा फिक्र जगावन वाला है शेर जवार सुनावन वाला है।
मिसरा फिकर जगावन वाला है, शेर जवार सुनावन वाला है, रुख हालात बदलते पहन लगदा बाहरवा आवन वाला है। ओ जल्दिया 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 रिस्पांस नहीं दिता जड़ा मैं पढ़ता पा। हाँ मैं इवें खुशामद करा, ट्राई करदा वत एक ट्राई करदा ना खुदा ते लड़दा है ना नबी ते लड़दा है ना काल अपनी कोई पई ते लड़दा है। पता नहीं मुल्ला नू दर्द क्या है, जड़ा भी लड़दा है अली ते लड़दा है। जल्दिया हक हकीकत दे हर्फ सुन के जवार चौंकण दा हक नहीं बनदा। हक हकीकत दे हर्फ सुन के जवार चौंकण दा हक नहीं बनदा। अली दी जुत्ती दा सदका खा के अली नू भौंकण दा हक नहीं बनदा। एक होर सुना देवा, मैं तो अपनी नौकरी पूरी करनी है ना बाबा। खुदा प्या आखदा मैं नहीं आखदा, खुदा प्या आखदा है अली दे मुनकर दा सब तो वड्डा कसूर हो सी। इबादत हुंदी कबूल कोई नहीं, मेरे अली तो जा दूर हो सी। अली दा मुनकर कबर दे अंदर दोषी विचों एक जरूर हो सी। तू कबर पट के जरूर वेखे या कुत्ता हो सी या सूर हो सी। जल्दिया जल्दिया जल्दिया
بسم اللہ زندہ و سلامت رہو جی بسم اللہ جلدی آ جلدی آ جلدی آ جلدی آ جلدی آ خدا پیار دے چلو ایک اور سنا لو بات سنے نہ اتوں تے بغض علی دے نال رکھیا عبادت دی قبول کوئی نہیں میرے علی تو جا دور ہو سی علی دا منکر قبر دے اندر دو شے وچوں ایک ضرور ہو سی تو قبر پٹ کے ضرور ویکھے یا کتا ہو سی یا سور ہو گئی تیرے باجو ہو گئی ہو گئی ہو گئی تیرے باجو ہو گئی اے دنیا بہو مجبور سائی ہن چمکے تیرا نور جلدی آ جلدی آ غازی رنگ لاوے تھن زندہ و سلامت رہو اے پیر نوری بنا تو چھوڑ دے خاکی پیر نوری بنا خاکی پیر چھوڑ دے میں کون ہاں جو کسی دے پیراں نوں پونا ضرورت ہی نہیں لیکن مشورہ تا دے سکدا نا بابا مشورے تا کوئی پابندی نہیں نا پیر نوری بنا تو چھوڑ دے خاکی ہو پیر نوری بنا تو چھوڑ دے خاکی ہو پیر نوری بنا تو چھوڑ دے خاکی ہو پیر نوری بنا خاکی پیر چھوڑ دے کیوں چھوڑ دے وجہ دسن لگا بنا تو چھوڑ دے خاکی دنیا فنا ونجڑا ہے ہو دنیا فنا ونجڑا ہے صرف علی مولا ہے باقی چودہ سو سال ہو گئے حسین نو گھوڑے تو لتھیاں صدیاں گزر گئیاں نے زینب نو شام گیا شالا دھیاں دے پردے ہو نہیں کسے غم وچ نہ رونے اکھی چودہ سو سال ہو گئے حسین نو گھوڑے تو لتھے صدیاں گزر گئیاں نے زینب نو شام گیا آج بھی ایک بیت پوچھ دیو یار کتھا مجل سے حسین ہے میں ہفتہ پندرہ دن مہینہ ہو گیا میں حسین سخی نو نہیں رو سکیا آج بھی تھوڑیاں مجلسات اعتراض ہون دین بم بلاسٹ کیتے وین دین خون وہائے وین دین چتھڑے اڑائے وین دین لیکن اے تا کوئی نہیں پچھدا جو زینب شام کیوں اے بسم اللہ کرا حق بندا نہ پچھنا پتر بھرا مرا کے بھدری جے کوہا کے نالائک دکاندار دے بنے ہوئے نالائک زیور پاک اور پاکیزہ ہتھاں چ پا کے شام دی خونی جھاک جھاک کے جڑے ویلے پتن تے آکھڑی ہے نا میری سین ظالمہ دن قیدیاں نو روکو کیوں روکیے جواب ملیا یا جا بازار نہیں سجیا میں بسم اللہ کرا اجا بازار نہیں سجیا تیسرے دن خط آیا ہے میں نے ذکر پاک دی قسم خط آ کا سجاد پڑے اکھاں دا رنگ بدل گیا میری سینہ دی سجاد مکی منزل تے رات رومن لگ گئے میرا مولا رو کے آدھا اما لکھ دے پہن جو تو ٹر کے آ میری سینہ دی سجاد ٹرنا میں ہے روندہ توں ہے
جڑے ویلے میری سین پتر نو تسلی دتی ہے آقا سجاد دی رت ود پئی ماں دے پاسے ویکھ کے میرا مولا رو کے آدا ہے کیویں نہ رواں بچڑے وی تیرے کس گئے چادر وی تیری لہ گئے کڑیا پوائن تے کو پیشی وی تے کو پے گئی ہائے بچڑے وی تیرے کس گئے چادر وی تیری لہ گئے کڑیا پوائن تے کو پیشی وی تے کو پے گئی کڑیا پوائن تے کو ہائے کڑیا پوائن تے کو ترک کی ویسے پید شام نو میل باقی میں بسم اللہ کرا شالا دھیاں دے پردے اونی بہنا دے پردے اونی کسے غم چ نہ رونے اکھی میری سہنا دی سجاد اگر ضرور ٹرنا ہے نا انہاں نوں آکھ مینوں اس پاسوں لے کے گزرن جدے رش نہ ہوئے اما نہیں منیں دے سجاد انہاں نوں آکھ توڑے بتیاں بجھا بتیاں بجھاوے اما نہیں منیں دے سجاد میں علی دی علی دھی آں وعدہ کرنی ہے انہاں نوں آکھ چند چادراں دیون میں بازار عبور کر کے ولا ڈیساں سید معاف کرے دل دکھے تا ظالم آدھا سجاد پھپھی نو آخ قیدن شہزادی نہیں میں کائنات قربان کر دے واں ٹرنا پوندا ہے پہلا قدم آیا میری سین دا بازار اچ پہلا قدم 5000 بندہ ہے ڈھول وجاون والا 5000 بندہ ڈھول وجاون والا وچ ٹرن والی زینب رو یا کنڈ کر بو تیرے اپنے مقدر ہیں اسے بازار چاکر سجاد دعا منگیے یا رب یا رب مل جائے نہ کوئی جاننے والا بازار میں عابد یہ دعا مانگ رہا ہے آقا سجاد پتہ کیوں دعا منگیے اسے بازار چ آقا سجاد نو منحال ملے آئے منحال آقا سجاد دا غلام ہے ویکھ ویکھ کے آدھا شالا میں بھلدا ہوں تو سجاد نہ ہوئے میرا مولا دا نہیں منحال میں سجاد ہاں ہے مولا اے سانگا تے سر کہندے منحال میرا بابا مارے گئے میرا چاچا مارے گئے میرے بھرا مارے گئے ہے مولا اے پردہ دار کون ہیں آقا سجاد دی رت ود پئی منحال دے پاسے ویکھ کے میرا مولا رو کے آدا اے پوچھدا اے کیا منحال اے ماں میری میرے نالے ای پاسے ول نہ ویکھے زینب دے کھلے والے ہائے شالا دھیاں دے پردے اونی میں کائنات قربان کر دے ماں میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا او میں کائنات رش اتنا جو میری سین ترے ڈیاں چ پہنچی پوچھدا ہے کیا منحال اے ماں میری میرے نالے ای پاسے ول نہ ویکھے زینب دے کھلے والے ہائے پوچھدا ہے کیا منحال اے ماں میری میرے نالے اس بازار چ اتنے ظلم ہوئے نا جیندا دل کیتا ہے اس اونج ماریا ہے جڑے میں تھوڑا مہمان ہاں آلیا سین دے بھرا دا مدا خان اللہ دے نا تے دسو آقا سجاد اور منحال دیاں گلاں تے ٹائم کتنا لگاؤ سی منٹ ڈیڑھ منٹ ہاں دو منٹ جڑے ویلے منٹ یا دو منٹ قافلہ رکیا ہے نا ظالم تازیاں نہ چایا ہے سجاد پیشی نو پہلے دیر ہو گئی ہے پیشی نو پہلے دیر ہو گئی ہے کوئی بہن تے بھراواں دے بڑے پیار ہوندے پاک معصوما ان جائیے جویں جھک تے پانی آندا ہے میری سینہ دی سجاد وے ویر میں اے نہیں آدی نہ مارے اکو آنکھ مارے پر بھینہ دے سامنے نہ مارے مارے پر ماما دے سامنے نہ مارے میں نو ذکر پاک دی قسمیں
اس آقا سجاد نو چھوڑ دیتا ہے، پاک معصوما دے سر تے آیا ہے، جڑے ویلے ظلم کر کے ہٹیا ہے، ہن میری سین رنی ہے وے ویر، میں سیدادیاں امام دی دھیاں امام دی بھینا، میں یتیم بھی ہاں، میں تیری منت کرنی ہاں، تو اس ملاؤں نو آنکھ مارے تے کنڈ تے مارے، ظالم نہ منہ تے مارے، منہ میرا دکھ جائے بدا زخمی جائے نہ رخ سارے، ہائے مارے مارے تکن تے مارے، ظالم نہ منہ تے مارے، منہ میرا دکھ دے آبد زخمی جو ہے نہ رخ سارے، ہائے مارے تکن تے مارے۔ ٹھہر اسے بازار چ ایک عورت آئی ہے، بابا جی تساں آکھیا نا ٹائم بڑا لگا اس بازار چ، ایک عورت میں بسم اللہ کر ایک عورت آئی ہے، اچا وین کیتا ہے، روکیا دی ہائے حسین، میری سین آدھی کنیز خدا کیا تیرا بھی کوئی حسین مر گیا ہے، یہ آدھی نہیں کہہ دن میرے پتر دا نام حسین ہے، مدینے والے حسین دے اسا مرید ہیں، سانو قیدیاں دا تماشا ویکھنا منع ہے، میرے کولوں ہاتھ چھڑا کے آ گیا ہن ملدا نہیں پیا، میری سینا دی اتھا نہ کھڑ، تو گھر لگی ون، تیرا پتر تیرے گھر موجود ہے۔ عورت گھر آئی ہے، کیا ڈٹھا ہے، چھ یا سات سال دا بچہ ہے، سسکیاں بھر کے روندا پے، رو رو کے آدھا بیٹھا ہے، ہائے حسین، او میں کائنات قربان کر دے ماں، ہائے حسین۔ عورت آدھی حسبی اللہ، ساڑے حسین تو خیر ہے، آدھا نہیں اماں، او وڈے نیزے والا حسین، بچے ٹھنڈا سا بھرے ہیں، روح پرواز کر گیا ہے، ویکھنا میرے پاس ہے، نیت کیا ہے، تیری قضا نہ ہو سیا۔ عورت بچے نے چاہیا، پاک آلیہ دے کول آئیے، آدھی قیدن اے ہے میرا حسین، تے مر گئے تیرے حسین دی محبت اچ، میں نو میرا پتر زندہ چاہی دے، میں بسم اللہ کراں، میری سین آدھی سجاد، او میرا رت روان والا بچڑا، دعا مانگ مائی دا پتر زندہ ہوئے، میں بھاویں قیدن آ پر زینب ہاں، شالا دھیاں دے پردے ہو نہیں کسے غم چ نہ رونے، میں بھاویں قیدا نا پر علی دی دھی ہاں، آقا سجاد دعا منگی، مائی دا پتر زندہ ہویا ہے۔ عورت اگوں وال آئی، بچے نو آدھو آ مینوں گل نہ لا، بچہ آدھا جنہ کولوں چوتھے آسمان تو میرا روح واپس ولوایا، ہی جاننی ہے کون ہے، او میں کائنات قربان کر دیواں، میں بسم اللہ کرا، جنہ کولو چوتھے آسمان تو میرا روح واپس ولوایا، ہی جاننی ہے کون ہے۔ عورت آدھی نہیں میں نہیں جان دی، ختم ہو گئی ہے مجلس، بچے نے ماں دے پاسے ڈٹھا ہے، رو کے آدھا ہے، بڑا ظلم کیتا ہے، زینب ہے گئی وچ بازار دے آئے، اندے ویر دے کات لکھے کر کے ہاتھ الٹے، ہاں غازی کس گیا کربل وچ، نہیں اکبر سیرے پائے، روکیا دی ہے سین میرا پتر کے پیاد ہے، علی دی تھی، میری سین نہیں بولی، گجرات والے عورت آدھی ہے سین حسین دی بہن، پاک آلیا نہیں بولے، عورت منہ تے پٹ کے آدھی ہے سین غازی دی بہن،
میری سین رنی ہے عورت رو کے آ دیے غازی دی بھین تے ہاتھ کڑیاں ہو غازی دی ہاتھ کڑیاں ہو غازی دی ہاتھ کڑیاں رب کیو جے رنگ دکھلائے نی رب کیو جے رنگ دکھلائے نی ہائیو ہائی بھین اٹھارا بھائیاں دی او ہائی بھائیاں دی جندے ہاتھ الٹے بدوائے نی جندے ہاتھ الٹے بدوائے عورت رنیے ہیس میں بسم اللہ کرا ہائی بھین اٹھارا بھائیاں دی او ہائی انصاف کرو بہن دا ایک بھرا ہوے جو زمانے تے تک نہیں پوندی ہائی بہن اٹھارا بھائیاں دی او ہائی بہن اٹھارا بھائیاں دی جدے ہاتھ الٹے بدوائے نی جدے ہاتھ الٹے بدوائے نی ہائے او ہائی بہن اٹھارا بھائیاں دی او ہائی بہن اٹھارا عورت رنیے ہے سین تیرے تے 18 بھرا ہن تے ایک ایک بھرا دا مقابلہ کائنات نہیں کر سکتی میری سینا دی میں کیا کر دی میرے 72 ہن او 9 لاکھ آئی جڑے والے میری سینا کہ میرے 72 او 9 لاکھ عورت منہ تے پٹ کے آ دیے بھاو 9 لاکھ پر 9 لاکھ تو تیرا کلا غازی بھاری ہاں بھاو 9 ہن پر 9 لاکھ تو اکبر تے قاسم ہن اکبر تے قاسم ہن کیوں چپ کفن پوائے نی کیوں چپ عورت آ دی سین اے جڑے محلہ عبور کیتا ہی اے تا بڑا بدماشاں دا محلہ ہا اے کیویں عبور کیتا ہے میری سین رنی ہے رو کے آ دیے کنیز خدا میں تینو کیا دساں واں بازا رچ پتھر جلے دی رہی او میں شمار دلال بلے دی رہی رچ پتھر جلے دی رہی او میں شمار دلال دی رہی او اسے پیچھے موڑتے جلے